قربانی دہن مسلمانوں اگر آخری مہینے دے وچ دیکھو اسلامی سال دے آخری مہینے وچ حضرت اسماعیل علیہ السلام دی قربانی حضرت ابراہیم علیہ السلام چھرا کی لئی کھڑے حضرت اسماعیل علیہ السلام دے سینے نال گوڑا ٹکائی کھڑے تے رب دی رضا حاصل کرن دی خاطر وڈی حرص جوان فرمائی کھڑے تے جے اگر اسلامی سال دے پہلے مہینے دیکھو محرم شریف میرا حسین منڈیا لئی کھڑے 72 تن لکھے یار دے لئی کھڑے تے جی میں ایک قربانیاں ہیں ای میں ذوالحج دی 18 تاریخ کو سیدنا عثمان غنی اے میرے مدنی سیدہ جوات راوی ہے اے تریچہ خلیفہ بھی ہے اے میرے مدنی دا صحابی بھی ہے سبحان اللہ ہی مہینے دی 18 تاریخ کو آپ دی شہادت تے اساں تا صحابہ دے شان